روح چھڈ کلبوت جاں وداع ہوندا، تیویں ایہہ درویش سدھاریا ای، ان پانی ہزارے دا قسم کر کے، تے قصد جھنگ سیالاں دا دھاریا ای۔ کیتا رزق نیان اداس رانجھا، چلو چالی جو پکاریا ای۔ ہو کچھے ونجھلی مار کے رواں ہویا، ہو وارث دیس تے وطن وساریا ای۔ رانجھا اپنیاں بھرجائیاں دے نال لڑ کے جدوں اپنا پنڈ تخت زارا چھڈ کے ٹریا تے اوہدے بھراواں نوں کیویں خبر ہوئی، وارث شاہ لکھدے نیں کہ خبر لوکاں نے بھائیاں نوں جا دتی، دھی درس ہزاریوں چلیا جے ہل واہنا اوس تھیں ہوئے ناہیں، تے مار بولیاں بھابیاں گھلیا جے۔ پکڑ راہ ٹریا ہنجو نین روون، جیویں ندی دا نیر اچھلیا جے۔ تیدو کھوجیا نال بھرجائیاں دے، تے ہوندا کسے نہ جیو تسلیا جے۔ اگوں ویر دے واسطے بھائیاں نے ادھ واٹیوں راہ آ ملیا جے۔ وارث حق دے نوں جدوں رنج کریے، تدوں عرش اللہ دا ہلیا جے۔ تے رانجھا اپنے بھراواں نوں جیہڑے اوہنوں اگوں لین واسطے، واپس لین واسطے گئے، اوہناں نوں کی جواب دیندا ہے؟ رانجھے آکھیا، اٹھیا رزق میرا، میتھوں بھائیو تسی کی منگدے او؟ ونڈ لیا جے باپ دا ملک سارا، تسی ساک نہ سین نہ انگ دے او۔ وچوں خوشیو ساڈے نکلنے تے، اوئے گل آکھدے مونہوں نہ سنگدے او۔ وس لگ جے تے منصور وانگوں مینوں چاڑھ سولی اتے ٹنگ دے او۔ تے بھلے کم دے وچ نہ نیت تساں۔ روادار لڑائی تے جنگ دے او، وارث شاہ ہن اسی اداس ہوئے ہو۔ تسی خوشی وسو نال رنگ دے او۔